بابا جی قصور مند گجراتی آہندے نیں، اک دن میں قبرستان دے وچوں پیا گزردا ساں تے آہندے نیں اک دن شہر خموشاں دے وچوں رہیا ساں میں نال اتفاق دے لنگھ۔ ایہہ شہر خموشاں آہندے نیں قبرستان نوں۔ آہندے نیں اک دن شہر خموشاں دے وچوں رہیا ساں میں نال اتفاق دے لنگھ۔ اک گھر چوں مینوں آواز آئی، اڑیا ایڈے نہ مان وکھا کے لنگھ۔ نہیں آکھیا پھل چڑھا کے لنگھ، نہیں آکھیا شمع جلا کے لنگھ۔ جیکر ہیں دین ایمان والا، کلمہ نبی دا مینوں سنا کے لنگھ۔ نہیں آکھیا پھل چڑھا کے لنگھ، نہیں آکھیا شمع جلا کے لنگھ۔ متے معافیاں ملن قصور مندا، کلمہ نبی دا مینوں سنا کے لنگھ۔ تے بابا جی آہندے نیں، سنی ایہہ آواز تے حیران ہویا، اوہناں پیراں اتے کھڑا رہ گیا میں۔ ہویا خودی دا قلعہ بلند میرا، وانگ ریت دی کندھ دے ڈھہہ گیا میں۔ کی سی اسرار، کی بات مخفی، ایہناں سوچاں دلیلاں وچ پے گیا میں۔ اگانہہ ٹرن نہیں ہویا قصور مندا، ڈھو قبر نال لا کے بہہ گیا میں۔ تے بابا جی آہندے نیں، فیر قبر دے وچوں آواز آئی کہ بہن والیا، بھار نہ پا اتے اینے مان تے شان کر کر، کدی اسیں ساں تیرے وانگوں وچ دنیا تے پھردے ہوندے ساں سینہ تان کر کر۔ ایہہ کاہدے مان تے کاہدے غرور نیں، اج مر گئے کل دوجا دن۔ بابا جی قصور مند گجراتی آخر تے شعر فرماندے نیں، آہندے نیں، گڈی والیا تیری ایہہ نہیں گڈی، ایہہ دنیا گڈی۔ آہندے نیں، گڈی والیا تیری ایہہ نہیں گڈی، گڈی ہور کسے خریدار دی اے۔ 2-4 روپئیے جا خرچ لینا، کجھ ہو جاندی اے اسوار دی اے۔ تے کدی نال خیال دے سوچیا ای، ہارن جدوں وچھوڑے دا ماردی اے۔ قبضے والیاں دا قصور مند قبضہ، ہر شے ای پروردگار دی۔ بابا جی فرماندے نیں، آہندے نیں، مک جانا میلہ زندگی دا، ایہہ کد تک لگیاں رہنا اے۔ مک جانا میلہ زندگی دا، ایہہ کد تک لگیاں رہنا اے۔ فجر توں چڑھیا سورج وی شام نوں آخر لہنا اے۔ تے پہلے پہر توں صرف دوپہراں تک سجناں دا اٹھنا بہنا اے۔ اگلے دن تاں سجناں نوں اساں یاد وی کوئی نہیں رہنا۔